کہیا، "کی ہویا مسیر؟" اس آکھیا، "ہویا کجھ وی نہیں، نرنا ہاں تے ایویں پانی توں ہاں چریجا۔" اچھا جی۔ اوہدیاں آندراں نکل آئیاں، اس وچ گھت لئیاں، دوبارہ انہاں کائی نہیں ماری۔ اس اگوں صافا ول لیا، مشک پانی دی اس بھر کے کچھے گھت لئی، چڑھ گھوڑے تے بیٹھا، جانے چا گیا پچھاں۔ واپس۔ واپس۔ اگوں انہاں آکھیا، "سنا کدیاں ٹکرن وجن ہویا؟" اس آکھیا، "چاچا، جنہاں نوں کالے والی لگن، انہاں دا کی حال ہوندا اے؟" اس آکھیا، "انہاں دا مڑ بچن اوکھا ہوندا۔" اس آکھیا، "مڑ مینوں لگ گئی۔" او اٹھی بیٹھے، راء میر للکریا، "لڑیے۔" لڑائی ہو گئی۔ او لڑائی جی اوتھے بڑا نقصان ہویا۔ ایہہ لڑائی کتھے جا کے ہوئی؟ ایہہ جی ولے والی تے ہوئی۔ اوتھوں کھرل ٹر پئے؟ ایہہ جی ایتھوں گئے ٹر کے ولے والی تے، ولے والی اگاں ہے نا، ایہہ تے گئے جھمریوں۔ جھمریوں، جی ہاں۔ ولے والی تے جسے لڑائی ہوئی، ایہہ مڑ انج ہی ہویا، ساری دیہاڑی راء ہدایت لڑیا۔ لڑیا ہویا پچھلے ٹائم اوہدیاں آندراں نکلیاں، جیہڑا بکھو شاہ بریم دا کاٹھیا۔ او نمرو دا۔ اچھا۔ 18 سال شادی نوں ہو گیا۔ اوہنوں راء ہدایت ماری تلوار، اوہدے سر تے زرہیاں آئی، او زرہیاں وڈھی کے کوئی تھوڑا جیہا ٹک اوہدے سر چ آیا، اوہدی ناڑ ٹکیجی۔ اس توں بعد اوہدیاں آندراں نکلیاں تے او مڑ گھر آن، او ساہ دتے آن، اوتھے نہ مویا۔ جھمرے ہٹ کے واپس آ گیا، ہاٹھ نوں چھڈ کے کہ میرا وقت آ گیا تے وت ایتھے مر نہ جاواں، تے نہ میں گل کیتی ہوئی۔ اوتھوں اس گھوڑا دروڑیا تے جھمرے آن او ساہ دتے۔ ساہ دتے۔ گل پالی۔ اچھا، او لڑائی ہو گئی۔ اس توں بعد ایہہ گھر آ گئے، او اوتھے رہ گئے۔ اگوں راء میر ایتھوں لڑائی، کاٹھیاں نال دشمنی شروع ہو گئی۔ ایتھوں لڑائی دشمنی شروع ہو گئی۔ شروع ہو گئی۔ اچھا، پچھے دوآ کہانی دا حصہ ہے بھئی، ہک ایہہ دشمنیاں نیں۔ ہاں جی۔ دوآ راجہ کنور سنگھ دا بھرا وی انہاں مار چھڈیا، مل دے پتراں۔ ایہہ جی راجہ جیہڑا کنور سنگھ آ نا، اوندا بھرا نہیں ماریا، راجے کنور نوں ماریا، راجے کنور سنگھ۔ کنور سنگھ نوں ماریا۔ اچھا۔ سر کھودن۔